کو پھیرائے یہ تو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے جا ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اور چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے ایتھے قبران دے ٹھیر او چیرے نی دس تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے جدو آخری آوے سا اللہ میں کہا لا الہ الا اللہ توڑ نبا اللہ ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے اس واسطے یہ سانس عارضی سانس ہے یہ زندگی عارضی زندگی ہے اصل زندگی مرن تو بعد شروع ہونی ہے اگر یہ زندگی بندگی گزار کے ٹر گئے تو اگلا سفر بڑا آسان ہے اگلی منزل بڑی آسان ہے تے اگر یہ خدا دی نافرمانی گزار کے چلے جائے اگے پھر زندگی جیڑی ہے نا وہ بڑی مشکل ہوئے گی اللہ تعالیٰ عمل دی توفیق دے سانو سارے قرآن و سنت دا سچا تابعدار بنائے اور سارے مل کے دعا کرو اللہ مہارا دی قبر جنت دا بغیچہ بنائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میرے بھائی تین نے نا کھانے دا انتظام کیتا ہے سارے ساتھی کھانا کھا کے پھر جایا جی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقم اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما اللہ ساڈی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہم اغفر لها وارحمها وعافها واعف عنها واکرم نزلها ووسع مدخلها واغسلها بالماء والثلج والبرد اللهم نقها من الخطايا كما نقيت الثوب الابيض من الدنس وابدلها دارا خير من دارها واهلا خير من اهلها وزوجا خير من زوجها اللهم ادخلها الجنة الفردوس وإذا من عذاب القبر ومن عذاب النار اللهم نور قبرها اللهم برد قبرها اللهم وسع قبرها اللهم اجعل قبرها روضة من رياض الجنة اللهم ثبتها بالقول الثابت اللهم ثبتها بالقول الثابت اللهم حاسبها حسابا يسيرا اللہ سڑی ماں دی قبر تے کروڑا اربا رحمتہ نازل فرما اللہ تیری بندی جتے لیٹی ہے کروڑ تے جنت الفردوس تے داخلے نصیب فرما اللہ انہاں دے پترانو بیٹیانو لاحقین نو صبر جمیل عطا فرما اللہ انہاں دی زندگی دیاں سیئات نو حسنات چ تبدیل فرما اللہ اس اپنی بندی تے رحم فرما انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا انہاں دی قبر تے کروڑا اربا رحمتہ نازل فرما اللہ جنہ جنہ دی والدین میرے سمیت دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ سڑیاں ماما جڑیاں دنیا تو ٹر گئیاں سب دی بخشش فرما اللہ جنہ دے باپ چلے گئے انہاں دی بخشش فرما اللہ میری اہلیہ میرے بھائی شہباز عبدالحفیظ دیاں قبراں نو جنت دے بغیچے بنا اللہ میرے بھائی عتیق دے بیٹے نو قرآن دا قاری قرآن دا حافظ بنا اللہ جنہ جنہ دیاں اولاداں نے اولاداں نو نیک بنا اللہ ساڑے بچیاں نو نیک بنا میرے عتیق الرحمن دی جوانی علم و عمل دے اندر قوت بیانی چلا برکات نازل فرما اللہ میرے عتیق نو دو بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے بھی عطا فرما اس طرح میرے بڑے بیٹے دی ایک بیٹی اللہ انہوں بھی بیٹے عطا فرما جنہاں نو اللہ بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے دے دے جنہاں نو بیٹے دیتے نہیں نیک بیٹیاں دے دے میرے اللہ جنہیں دوست احباب بزرگ بچے ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ انہاں سارے دا آنا قبول فرما ساڈا سنانا قبول فرما اللہ میرا بیان کرنا قبول فرما میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اللہ سنو قبر حشر دی تیاری کرن دی توفیق عطا فرما اللہ ساری زندگی دے گناہاں نو معاف فرما زندگی دے گناہاں نو درگزر فرما اللہ جنہیں اس مجمع بے اولاد نے نورینہ اولاد اللہ نصیب فرما اللہ جنہیں اس مجمع بے اولاد نے نورینہ اولاد دے دے اللہ جتنے بے نماز نے اللہ نمازی بنا دے اللہ نماز دیاں سستیاں ساڑیاں ختم کر دے اللہ سنو 5 ٹائم تکبیر اولا نہ نماز پڑھن دی توفیق عطا فرما
اللہ جنہیں ساڈے عزیز و اقارب لاحقین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.